السلام علیکم۔ ہاں جی، کی حال چال ہو جی؟ ٹھیک ٹھاک جو جی؟ تہاڈا اپنا نعیم ولاگر تہاڈے لئی اک نویں ویڈیو لے کے آیا۔ امید ہے تہانوں پسند آئے گی۔ تے کجھ بچپن دے وچ چیزاں ویہنے ہوندے سی، جیہڑیاں آہستہ آہستہ ختم ہو گئیاں، جنہاں چوں آہ اک وا سائیکل چیمپیئن۔ اسیں چھوٹے چھوٹے ہوندے سی تے ساڈے پنڈ ایہہ لگدے ہوندے سی۔ اوس توں بعد اج بڑے چراں بعد ایہنوں ویکھیا۔ ٹھیک اے۔ تے ایہہ جھولے نیں نیانیاں دے کھیڈن لئی۔ تے اج گئے تے نالے وزٹ کر کے آئے تے نالے ویکھ کے آئے ہاں۔ تے پرانیاں یاداں جیہڑیاں نیں نا، اوہ اک واری فیر تازہ ہو گئیاں۔ ٹھیک آ، ایہہ پورا 8 دن دا پروسیجر ہوندا وا۔ تے ایہدے وچ پیر نہیں تھلے لاؤنے 8 دن پورے۔ میرے خیال 8 دن تے 7 دن تے 8 راتاں، ایداں کر کے ایہناں دا کوئی پروسیجر آ۔ ٹھیک آ، تے ایہہ پنڈ وا لاگے عاقل شریف، 141 ریبے۔ ٹھیک آ۔ ایہہ بندے چ وی سائیکل دا پہیا قابو کر کے تے کھلوندے وی نیں، ہور وی بڑیاں آئٹماں رات نوں کردے نیں۔ ٹھیک آ، تے ایہہ دائرے دے اندر ہی ایہنے گھماؤندے رہنا وا سائیکل نوں۔ جدوں کتے دل کیتا کھلار لیا، نہیں تے فیر چل سو چل ای۔ صبح نوں آرام تے رات نوں فیر نال فنکشن فنکشن ہوندے آ۔ ٹھیک آ، ایہہ گراؤنڈ آ اوہ جیہدے چار چفیرے سائیکل چلاؤنا تے سائیکل دے پہیا پھڑ کے تے آہ ویکھو آئٹم ایداں ای کھلوندے نیں۔ ایہناں دا ایہہ ہر فن وا۔ صفائی سفوئی پوری کر رہے نیں تاکہ رات نوں جیہڑے فنکشن وی چلن، اوہناں لئی اپنی تیاری جیہڑی آ اوہ شروع کر دتی اے۔ ایہہ ویکھو، اپنا سائیکل نوں موڑ کے اوہدا پہیا تے کھلوتا ہویا اے۔ ایہہ اوہ یاداں نیں جیہڑیاں ہن آہستہ آہستہ ختم ہوندیاں جاندیاں نیں۔ لوک ایہناں توں بہت دور چلے گئے نیں۔ ویکھو جی، پورا اپنا کھلارن دا سٹائل ویکھو سائیکل نوں، پورا الرٹ وا۔ ٹھیک اے، سائیکل نوں پورا تیار کردے نیں، ایہناں دا ہر چیز دا خیال کردے نیں تاکہ کوئی چلاؤندیاں، کھلاردیاں کوئی مسئلہ نہ بنے۔ تے بھائی ہونی وی پورے الرٹ ہوئے نیں۔ ایہہ وی اک محنت، اک فن وا جیہڑا کردے نیں، لیکن ہن آہستہ آہستہ نا ختم ہوندا جان ڈیا۔ فیر وی کدی کدی ایہو جیہیاں چیزاں مل جاندیاں نیں۔ ویکھو جی، چل رہیا سائیکل اے، دائرے دے چار چفیرے گھماؤنا، کتے اگے پچھے نہیں جانا، پیر وی نہیں لگن دینا تھلے، ایہہ وی اے۔ لو جی، ایہہ ویکھو کھلاریا، ہن بندہ پیسے چکے گا اکھ دے نال۔ دیکھیو جی، ایہہ ویکھو سدھا پدھرا کرن گا۔ لو جی، سدھا کر کے اوہنے رکھ لیا جس حساب نال اوہنے چکنا، تے اکھ نال چکو گا۔ ویکھیو کمال اے۔ ایہہ ذرا چیک کریو جی ایہدا فن۔ واہ واہ جی، ماشاءاللہ۔ بڑی گل اے جی بھائی، بڑی گل وا۔ ویکھو، نہ کوئی پیر تھلے تے نہ کوئی جسم دا اعضا جیہڑا باڈی دا، صرف ہتھ نال سدھا کیتا تے اکھ نال چک لیا۔ ایہہ ایہناں دا کمال وا۔ ایہہ نکیاں نکیاں چیزاں ویکھن والیاں نیں۔ لو جی، فیر اپنا پھڑ کے پیسے تے چکے دے وچ پیر اڑا کے تے چوہدری صاحب کھلو گیا۔ ایہہ جی یاداں ہوندیاں نیں نکیاں نکیاں، جیہڑیاں بچپنے دے وچ گزر گئیاں تے اج ہو کے نا تے اپنا بچپنا یاد آ گیا، جدوں چھوٹے چھوٹے ہوندے سی تے ایہہ لگدے ہوندے۔ ٹھیک اے۔ اچھا، ویڈیو چنگی لگے تے لائک تے شیئر کرنا تے چینل ضرور سبسکرائب کرو تے دعاواں دے وچ یاد رکھو تے اللہ پاک تہاڈے تے اپنیاں رحمتاں کرے تے برکتاں کرے تے تہاڈے مال و جان چ، تہاڈی اولاد چ برکتاں پاوے تے تسی ساڈے لئی دعا کردے رہیا کرو، اسی تہاڈے لئی دعا کردے رہاں گے۔ اللہ حافظ۔